ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو اپنی بیوی نو ملنے واسطے نہیں آئے. حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر اللہ قربانی دا جڑا فریضہ ادا کرم دے بعد کافی دیر گزر گئی. حضرت اسماعیل جوان ہو گئے نے. جوانی دے اندر حضرت خاجرہ نے حضرت اسماعیل دا نکاح کر دیتا ہے اور حضرت اسماعیل دا گھر وس گیا ہے. حضرت ابراہیم علیہ السلام چل دیاں مکہ المکرمہ دے اندر آئے نا. اپنے بیٹے دے دروازے تے دستک دیتی. اللہ پوچھیا کون؟ اللہ دسیا گیا. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے بیٹا دسو نا اسماعیل کتے گئے نے؟ ایک حضرت اسماعیل دی اخلیہ زوجہ بول کر کے کہنے لگیاں شکار تے بہ گئے نے پتہ نہیں کڑی جگہ تے گئے نے. حضرت ابراہیم علیہ السلام نو اپنی بہو دا لہجہ اچھا نہ لگیا, بولن دا انداز اچھا نہ لگیا اور پرکھن واسطے حضرت ابراہیم کہندے نے اچھا بیٹا دسو نا تہاڈا گزارا کیویں ہوندا پیا ہے؟ تے وے عورت بول کر کے کہن لگی اے بھکھاں دے اندر گزردے پے نے دن گزردے پے نے پاکیاں دے اندر جدوں شکار مل جاندے اودوں کھا لینے آ تے بھکھاں دے اندر دن گزردے پے نے. حضرت ابراہیم علیہ السلام بڑے پریشان ہوئے ابراہیم پیغمبر دی بہو تے رب دے شکوے کرے گل جچ دی. اللہ سونیا میں تے دعا کیتی سی میری اولاد نو اپنا شکر گزار بنا لی تے نہ شکری کتھوں آگی. اللہ دے پیغمبر فرماندے نے جب میں جدو اسماعیل آئے میرا سلام کہنا تو انہوں پیغام دینا تیرے گھر دی چگاٹ ٹھیک نہیں, اس چگاٹ نو بدل لو. حضرت اسماعیل واپس آئے. بخاری پاک دے الفاظ نے حضرت اسماعیل نو اس محسوس ہویا جنج لگ دے جی میں گھر دے اندر کوئی آیا سی تے یاد آئے وکیل صحابہ خطیب ایشیا حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی سب کو رحمت اللہ علیہ جتے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے. انہاں دی قبر نو اللہ تعالی جنت دا باغ بنائے. بڑے سونے انداز دے ترجمہ کریا کر دے. اللہ حضرت اسماعیل آئے تے فرماندے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ گیسی و ملنے دی باپ دی. گھر آندے تے پوچھ دے کہندے وے ہستی کوئی آئی ہے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے پر آمدی ہے اس نو جس دے دل دی صفائی ہے ماپیاں دی خوشبو اللہ بہشتے بریندہ بوٹا اماں دا نانجے دنیا دے اتے لوگو ٹھنڈی چھانجے اینا دومان دی خدمت دو جگ دی بھلائی ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے. انج لگ دے کوئی آیا سی بی بی کہن لگی ایک بزرگ سم تواڈا پوچھ دے سن کی کہن دے سن فرمان لگیاں تواڈے بارے پوچھ دے سن تے گھر دے بارے پوچھ دے سن گزارا کیویں ہوندا پیا ہے. کہن لگیاں میں انہاں نوں دسیا حالات بڑے اوکھے نے بڑے تنگ دن نے. اللہ اکبر اللہ فرماندے نے کو پیغام دے کے گئے ہون کو سنیا دے کے گئے ہون. کہن لگی جاندیاں تانوں سلام کہہ کے گئے نے تے کہہ کے گئے نے تواڈے گھر دی چگاٹ ٹھیک نہیں انہوں بدل دیو. حضرت اسماعیل سمجھ گئے میرے باپ نو میرے گھر دے اندر میری بیوی دا رہنا پسند نہیں آیا. فتلقہا حضرت اسماعیل فرماندے نو جڑی چگاٹ دی گل کر کے گئے نے تیرا طویہ ٹھیک نہیں سی لہذا میں تنو طلاق دے دیتی ہے میرے گھروں چلی جاؤ. کچھ عرصہ گزریا نا حضرت اسماعیل علیہ السلام نے دوسری شادی کر لی. میں بڑے قیمتی موضوع توانو لے کے آنا چاہ رہے ہیں دھیان کریا جے. حضرت اسماعیل دا نکاح ہو گیا حضرت ابراہیم دا دوبارہ چکر لگیا. اتفاق انجدہ ہویا کہ حضرت ابراہیم تے حضرت اسماعیل دیا ملاقاتاں نہ ہویاں. آواز لگائی دروازے تے آ کر کے اللہ اکبر اللہ حضرت اسماعیل دی اخلیہ بولیاں. حضرت ابراہیم کہنے لگے بیٹا اسماعیل کی تھے
وہ شکار واسطے گئے نے آؤ نا بابا جی تانوں بٹھائیے کھانا کھلائیے پانی پلائیے نیک عورتاں اللہ دی قسمیں گھر سجایا کر دیاں نے گھر بنایا کر دیاں نے نیک عورتاں گھر دا خار تے شنگار ہویا کر دیاں نے شکر گزار عورتاں گھر دیاں رونقاں تے بہاراں ہویا کر دیاں نے اس بی بی نے حضرت ابراہیم نے احترام دیتا تے حضرت ابراہیم فرماندے نے اچھا بیٹا ایک گل دسو نا تہاڈا گزارا کیویں ہوندا پیا تہاڈا گزران کیویں ہوندا پیا تے بی بی اللہ دی شکر گزار ہے اللہ دی فرما بردار ہے اپنے خاوند دی فرما بردار ہے کہن لگیاں لوکی کھاون اناج اسی گوشت اڑاوندے رب دے احسان نہیں گنتی وچ آوندے پڑھ دے نمازاں رب دا شکر ادام دے بڑا احسان اللہ سوئی اللہ دے پیغمبر حضرت اسماعیل دی آخلیہ کہن لگیا بابا جی بڑا سونا گزارا گمدا پہ آئے لوگ اناج کھاندے نے تے اسی گوشت کھانے تے حضرت ابراہیم دا رویہ ویکھنا شکر گزار تے نا شکرا بندہ فرق ویکھنا وہ نا شکری سی تے نبی دے گھر دے اندر نہیں رہ سکی اے شکر گزارے بخاری پاک دے الفاظ نے حضرت ابراہیم نے دعا دیتی فرمان لگے اللہم بارک لہم فی اللحم والماء اللہ سونیا اے میرے بچیاں دے گوشت دے اندر بھی برکت پا دے تے پانی دے اندر بھی برکت پا دے اللہ اکبر اللہ کائنات دے لوگو اللہ دے پیغمبر دا دل ٹھنڈا ہو گیا سینہ ٹھنڈا ہو گیا میں نو رب دی قسمیں اور جدوں باپ اپنے بیٹے دا کار واسدہ ویکھ دے باپ دا سینہ چوڑا ہو جاندا ہے باپ دا حوصلہ ود جاندا ہے باپ دا جگرا ود جاندا ہے باپ دیاں محبتاں ود جاندیاں نے باپ دے زمین تے چلن دے انداز بدل جاندے نے اے نصیباں والے باپ جنہاں نوں اولاداں دیاں خوشیاں نصیب ہوندیاں نے نصیباں والیاں اولاداں جنہاں نوں باپ دی سرپرستی تا دیر سلامت جنہاں دے سر تے رہندی ہے